بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين مکے چن چڑھیا جد لو ہوئی مکے چن چڑھیا جد لو ہوئی کالی کفر دی رات مکان آیا
راہ بھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت دکھانے آیا جڑے پھسے ہوئے سن گناہاں دی وچ دلدل باں پھاڑ مشفق بننے لانے آیا آؤ سارے دیو آن مبارکاں کہ سونا ساڈے ستڑے لیخ جگانے آیا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ دی ذات واسطے خاص، درود و سلام امام کائنات امام الانبیاء حبیب کبریاء میرے اور تساں دے دلاں دی بہار آمینہ دے لال رب دے حبیب ساری کائنات دے سردار نبی جناب محمد، ذرا آواز مصطفیٰ ٹھیک سی پہلے، ذرا محبت نال درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، اے ربیع الاول دا مہینہ اور او مہینہ جس مہینے دے اندر کائنات دا سردار نبی اس روح زمین تے تشریف لے کے آئے۔ اللہ نے اس کائنات نو 4 رنگ لائے نے، اے بے سکونی زمین نو اللہ نے پاگ لا دیتے۔ حضرات ذی وقار اے او مہینہ کرما والا رحمتاں والا جس مہینے دے اندر اللہ نے اپنے پیغمبر نو مبعوث فرمایا ہے۔ حضرات ذی وقار اللہ دے نبی دے آن دا مقصد ساڈی رہنمائی، سانو سدھے رستے وال لانا چلانا، سانو سدھا رستہ دسنا، اے سونے نبی دے آن دا مقصد سی تے رب دے بھیجن دا اے مقصد سی۔ حضرات ذی وقار اج نا ساڈیاں مسجداں دے اندر اللہ پاک نے جڑیاں سہولتاں بعض دفعہ گھراں چ نہیں نہ ہوندیاں، ڈیریاں چ نہیں، دکاناں چ نہیں، او سانو مسجداں چ لبدیاں نے، پکھے ملدے نے، ٹھنڈی ہوا ملدی ہے، وضو واسطے انتظام ہوندا ہے، واش روم واسطے، لیکن ساڈے بیلیاں دا دل پھر بھی مسیت وال کوئی نہیں کردا، نہ کوئی بل دینا پیندا ہے، نہ کوئی خرچہ، نہ کوئی پرچہ۔ حضرات ذی وقار اللہ دے گھراں نال محبت کرو، اور لوگ نا محبت نال جدن دا پتہ چلے کہ سلفی صاحب جمعہ پڑھا دینے، کوئی سلیم دے کوٹ تو، کوئی علی نگر تو، کوئی جناب اینا کوٹاں تو، اچل کے ہاں تو، دور درود تو لوگ آ جاندے نے، لیکن میں گزارش کرانگا کہ گوانڈیاں آنڈیاں دا بھی حق باندھا ہے، پنڈ والیاں نو بھی آنا چاہیے ہے، اور جمعہ پڑھنا اے پکھا بند کرا، جمعہ پڑھنا ایک کسے تے احسان نہیں، اور جمعہ پڑھنا ان دی فضیلت بڑی ہے، مقام بڑا ہے، اور مسلمانہ تے اللہ نے فرض کر دیتے ہیں۔ اس واسطے سانو محبت نال اور تواڈے واسطے ہر جمعے ضیافت دا انتظام ہوندا ہے، بھائی مصطفیٰ صاحب، وقاص صاحب، دیگر انہاں دے ساتھی کھانے دا انتظام کر دینے ساتھیاں واسطے کہ چلو ذوق لے کے، شوق لے کے، محبت لے کے، ساتھی پیار لے کے آن، اور وقت نہ لانا چاہیے، محبت نہ لانا چاہیے۔ تو بہرحال میں انشاءاللہ تساں احباب دے سامنے جو موضوع سماعت فرمانے وہ اے ہے میرے تیرے پیغمبر دے آن تو پہلے حالات کی سن اور آپ دے آن نال کنیاں کو بہاراں آئیاں نے، اے میرا عنوان ہے۔
لیکن اس تو پہلے میں تساں حباب دی توجہ چاہی دیئے حضرات ذی وقار اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ ذرا محبت نال جا کے بیٹھے آجے پچھلے جمعے ذرا گلے دا مسئلہ سی تے ایس جمعے میرا خیال ہے اللہ نے بہتری کیتی ہے اون آندا وے اج تہاڈا گلا نہ چلے ہیں ذرا محبت نال درود دی چھال آنی چاہیے اللہ تہاڈا پیار قبول کر لے اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ آندے نے اسانے مومنہ تے احسان کیتا ہے کیڑا احسان فرمایا اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ اللہ آندے نے اسی انہاں دے وچوں اسانے اپنا محبوب بھیجے ہے کیڑا محبوب یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اللہ آندے نے انہاں قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے انہاں گناہاں تو پاک کرن والا شرک تو پاک کرن والا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اور حکمت دنائی زندگی دا وال دسن والا زندگی کی میں گزارنی ہے فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ آندے نے اس تو پہلے گمرائی اندر ڈبے ہوئے سا اے سونا نبی گمراہانو سدھے رات لان آیا ہے حضرات ذی وقار میرے تیرے پیغمبر دے آن تو پہلے ظلم زیادتیاں میرے تیرے پیغمبر دے آن تو پہلے جہالت اندھیرے لیکن میرے تیرے پیغمبر نے آکے لوگانو روشنائی وال لے کے آندے لوگانو نور وال لے کے آندے حضرات ذی وقار میرے تیرے پیغمبر دے آن تو پہلے ہر کار دا بت علیحدہ ہر کار دا رب علیحدہ بلکہ کار دے کنے افراد نے ہر فرد دا رب علیحدہ اپنے ہتھانا لگو کے کوئی مٹی دا رب بنا رہے ہے کوئی لوہے تے لکڑ دا بنا رہے ہے کوئی آٹے دا گن کے بنا رہے ہے حضرات ذی وقار اور طرح طرح دیاں خواہشاں رزق دا رب علیحدہ بنایا ہے رزق دا رب علیحدہ بنایا ہے شفا دا رب علیحدہ بنایا ہے عزت دا رب علیحدہ بنایا ہے طرح طرح دے رب بنائے نے اور ہر فرد دا ہر جی دا گھر دے اندر اپنا اپنا رب بنایا ہویا ہے تے اللہ دے پیغمبر دے آن دا مقصد کی ہے اور دنیا والے ہو مکے والے ہو تسی طرح طرح دے رب بنائے نے ہر بندے نے اپنا اپنا بنایا ہے نبی پاک دی دعوت کی ہے آپ دی دعوت ہے اے سارے آنو چھاڑ دیو تے ایک اللہ والے بن جاؤ اے نبی دی دعوت ہے سارے آنو چھاڑ دیو تے ایک رب دے منن والے بن جاؤ اللہ دے پکارن والے بن جاؤ اے میرے تیرے پیغمبر دے آن تو پہلے حالات سان ایتھے ہی بس نہیں اللہ دے محبوب پیغمبر جناب محمد ذرا درود پاک
پاک پڑھ دے جایا جے انشاءاللہ بڑے فائدے ہونگے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دے کول ایک آن والا آیا آگے آندہ سونے نبیا میں مسلمان ہونا چاہنا میں کلمہ پڑھنا چاہنا تے مینوں دسو اللہ پاک میرے پہلے گناہ معاف کر دینگے۔ آپ فرمان لگے او آن والے ہاں تیرے پہلے گناہ اللہ معاف کر دینگے۔ نال آندہ سونے ایک دفعہ میں سفر تے جا رہا سا سفر تے جا رہا تے اپنا رب میں کاری بھول گیا اپنا علاج جندی میں پوجا کردا او بت میں گھرے ہی بھول گیا۔ آندہ رستے چل دیا مینوں سفر دے اندر یاد آیا تے میں آکھیا ہون کی کرا آندہ اینی دیر نو میری اونٹنی نے پیشاب کیتا ہے اس پیشاب نال مٹی گلی ہوئی ہے او جیڑی مٹی گلی ہوئی ہے اوندہ میں رب بنایا ہے بت بنایا ہے مجسمہ بنایا ہے انہوں بنا کے تے اوندے اگے سجدہ ریز ہو گیا۔ اے میرے تیرے پیغمبر دے آن تو پہلے حالات سان او دیاؤ کھارے دیو نوجوانوں بزرگوں اردہ گردوں آن والے او ساتھیوں موضوع عرض کر رہے ہیں دور جہلیت نبی پاک دے آن تو پہلے حالات کی سان ذرا سن لیتے آن نال اللہ دے پاک پیغمبر دے آن تو پہلے مکے والے رب دے کر بیت اللہ دا ننگیاں طواف کریا کر دے کپڑیاں تو بغیر کریا کر دے۔ حضرات ذی وقار مفسرین نے اندھی ایک وجہ اے لکھی ہے اے مکے والے آندے شاید ساڑھے کپڑے حرام دے پیسے آندے نے حلال دے نہیں دے اس واسطے کپڑے اتار دیں دے پتہ نہیں اللہ نے عبادت کپڑیاں سنے قبول کرنی ہے کہ نہیں کرنے اس وجہ تو کپڑے اتار کے رب دے گھر بیت اللہ دا طواف کر دے۔ حضرات ذی وقار اے تیرے میرے پیغمبر دے آن تو پہلے دے معاملات نے پہلے دے حالات نے حضرات ذی وقار ایتھے ہی بس نہیں دے اللہ دے پاک پیغمبر دے آن تو پہلے اگر مکے عرب دی دھرتی تے بارش نہ ہوندی اے پتہ جے کی کر دے ایک جانور لے کے اون دے نال سکا بالن کوئی خوشک چیز بن دین دے انہوں آگ لگا دین دے وہ جانور دوڑ دا چیخ دا جدوں جانور دوڑ دا تے چیخ دا نا ان دے نال خوشک چیز بننی گئی ہے انہوں آگ لا دیتی ہے ظاہر جانور تکلیف ہوندی ہے اے جانور دوڑ دے اے آسمان وال منہ کر دے اللہ پاک نو ترسا دا اس جانور تے آسمان والا آسمان تو بارش نازل کر دیندہ اے میرے تیرے پیغمبر دے آن تو پہلے دے حالات سن حضرات ذی وقار ایتھے ہی بس نہیں اللہ دے پیغمبر دے آن تو پہلے جوا عام کھیڑیا جاندہ شراباں عام پیتیاں جاندیاں آج ساڑھے مسلمان جیڑے او جہلیت والے عمل جہلیت والے کام آج ساڑھے مسلمانہ دی اندر بھی او پائے جاندے نے حضرات ذی وقار کوئی رب دا خوف کرو اللہ دے کول جانا ہے سارے جانا ہے اور نبی پاک اینا بریاں خرافات تو سانو روکن واسطے آئے ٹوکن واسطے آئے لیکن آج دا مسلمان کلمہ سونے نبی دا پڑے ہے عاشق رسول دا نعرہ بھی لگا دے حضرات ذی وقار لیکن گناہاں تو رکن واسطے تیار نہیں جس چیز تو نبی پاک نے منع کیتا ہے اے مسلمان آج دا رکن واسطے تیار نہیں سونیا ذرا
اوہد دا پہاڑ اوہد دا تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا نبی پہاڑ تے چڑھے ہے تے نبی پاک دے نال نبی دے چند یار بھی نے اے پہاڑ حرکت کرن لگ پیا ہلن لگ پیا اللہ دے نبی کہن لگے اوہد ٹھہر جا تینوں نہیں پتا اج تیرے تے نبی کھڑا ہے اور تینوں نہیں علم اج تیرے تے نبی کھڑا ہے اوہد نے جدو میرے پیغمبر دے منہ چو الفاظ نکلے اوہد اپنی جگہ تے رک جاندہ ہے اوہ پہاڑ نبی دے منہ چو الفاظ نکل کے رک گیا ہے آج دا مسلمان نہیں رک دا پہاڑ رک جاندہ ہے مسلمان نہیں رک دا حضرات زی وقار بات لمبی نہ ہو جائے موضوع عرض کر رہے ہیں نبی پاک دی آمد تو پہلے کی حلاسن اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیغمبر دی آمد تو قبل بچیاں زندہ درگور کیتا جاندہ قبران دے اندر دفن کیتا جاندہ آج بھی کوئی حاجی حج کرن جائے عمرہ کرن جائے لوگ دس دینے حضرت اے پلاٹ اے جگہ او جگہ جتھے لوگ اپنیاں بیٹیاں نو زندہ دفن کریا کر دے دیاؤ کھرے دے نوجوانو اے ظلم کڈا وڈا ظلم ہے اسی تے کوئی ساڈا مر جاندہ ہے اسانو اونو دل نہیں کردہ کہ اینو قبر دے اندر اتار دئیے پتہ نہیں قبر چکی ہوئے گا تے او مکے والے میرے تیرے پیغمبر دے آن تو پہلے زندہ بیٹیاں نو جدوں ناپ دے ہونگے اونا بیٹیاں دے دل تے کی گزر دی ہوئے گے حضرات زی وقار اے میرے تیرے پیغمبر دے آن تو پہلے مکے دے حالات سان اللہ دے نبی نے آکے عورت نو عزت دیتی ہے عورت دا مقام دسے ہے اور شاعر آندہ ہے بچیاں رون دیاں تے کرلان دیاں نو قبران وچ پورے جاندہ سی بچیاں رون دیاں تے کرلان دیاں نو قبران وچ پورے جاندہ سی اینا بے بس تے مظلومان لئی اینا بے بس تے مظلومان لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا امام آیا کائنات دا سوہنا امام آیا کون جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات زی وقار ایتھے ہی بس نہیں اللہ دے پیغمبر دے آن تو قبل دور جہلیت دیاں باتاں کر رہے ہیں آپ دے آن تو قبل اگر کسے عورت دا خامد فوت ہو جاندہ اس عورت نو ایک کمرے دے اندر بند کر دیتا جاندہ ایک سال واسطے اس عورت نو اس کمرے دے اندر بند کر دیتا جاندہ انہوں غسل دی اجازت نہیں دے نہان دی اجازت نہیں دے تھوڑا جیا پانی دیتا جاندہ جن دے نالو اپنی پیاس بجا سکے جب وقت ضرورت تھوڑا جیا کھانا دیتا جاندہ مفسرین نے لکھے ہے ایک سال بعد جدو عورت نکل دی نا اس عورت دے جسم دے اندر اینا زہر پھیل جاندہ اینا پھیل جاندہ اگر اس عورت دے جسم نال کوئی پرندہ ٹچ کر دیتا جاندہ تے او بھی مر جاندہ اے نبی پاک دے آن تو پہلے حالات سان حتیٰ کہ جس عورت
عورت دا خامد فوت ہویا ہے اوندا بیٹا اٹھ کے اپنی ماں نال نکاح کر لیا کردا اے نبی پاک دے آن تو پہلے حالات نے لیکن میرے تیرے پیغمبر دے آن نال کی ہویا اللہ پاک نے جیڑے نبی پاک دے آن تو پہلے 1 سال عورتانو کمرے چ بند رکھ دے اے عورت جندہ خامد فوت ہویا ہے لیکن میرے تیرے پیغمبر دے آن نال اللہ پاک نے فرمایا ہے جس عورت دا خامد فوت ہو جائے ان دی 4 مہینے تے 10 دن عدت ہے اینا 4 مہینہ تے 10 دنہ دے اندر اپنے گھر دی 4 دیواری چ رہے کھانا پینا نہانا یہ سارا کچھ کر سکتی ہے حضرات ذی وقار ایک کی دوں دینے اللہ آندے نے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے تیرے پیغمبر دے آن تو پہلے ظلم ہی ظلم زیادتیاں ہی زیادتیاں نہ ماں دی قدر ہے نہ باپ دی قدر ہے نہ پہنا دی قدر ہے نہ پراواں دی قدر ہے لیکن اللہ دے نبی نے آگے طریقہ دسیا جین دا سلیقہ دسیا حضرات ذی وقار بلکہ آپ نے فرمایا تسی بالکل جہنم دے گڑے تے ساجے میں تو آڈے بازو پکڑ پکڑ کے جنت دے رستے وال پایا ہے اوہ اللہ دے نبی نہ آدے اسی پتہ نہیں آج کتھے ہونا سی تے کی کر دے رہا ہونا سی ایمیں نہیں اللہ کریم فرما رہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ جی تسی پیر دیتے نے سانو اے احساس نہیں دلایا اللہ جی تسی ہیں اکھاں دیتیاں نے احسان نہیں جتلایا اللہ جی ہاتھ دیتے نے احسان نہیں جتلایا اللہ جی اے 5-6 فٹ دا جسم دیتا احسان نہیں جتلایا لیکن جدوں اپنا نبی ساڑے تے مبوس کیتا اللہ آندے نے اسی مومنہ تے سان کیتا ہے حضرات ذی وقار پتہ کی چلے آؤ اللہ دے کول اپنے محبوب نالوں قیمتی چیز ہے ہی کوئی نہیں سی جیڑی رب نے سانو دے چھڑی ہے اور سونیا میرے تیرے پیغمبر دے آن تو پہلے جہلیت ہی جہلیت اندھیرے ہی اندھیرے شرک ہی شرک حضرات ذی وقار تے میرے تیرے پیغمبر دے آن نال اللہ نے بہاراں لا دیتیاں نے اللہ نے برکتاں کر دیتیاں نے کنیاں برکتاں کیتیاں نے مفسرین نے لکھے ہے اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جدو سیدہ آمنہ دے بطن دے اندر آئے نا آپ سرکار سیدہ آمنہ دے بطن دے اندر آئے نا حضرات ذی وقار تے سیدہ آمنہ جس پتھر تے پیر رکھ دیاں نے اللہ میرے تیرے پیغمبر دی برکت نال اس پتھر نو نرم کر دیندے نے اس پتھر نو نرم کر دیندے نے حالانکہ پتھران دا کام میں لوگاں نو زخم دینا لیکن میرے تیرے محبوب دی برکت نال اللہ پاک
سیدہ آمنہ واسطے اس پتھر نو نرم کر دیندے نے روئی طرح بنا دیندے نے ایتھے ہی بس نہیں حضرات ذی وقار ایک دن سیدنا حضرت عبد المطلب نبی پاک دے دادا انشاءاللہ آگے جا کے نا اینا دی بھی تاریخ دسنے حضرات ذی وقار ایک دن سیدنا عبد المطلب انج کر کے اپنی نو سیدہ آمنہ نو بلاندے نے کہن لگے نی آمنہ تیرا خامد تینوں پتہ فوت ہو گیا تے مینوں دسن والیاں دسے کہ سیدہ آمنہ خوشبوئاں استعمال کر دیئے آؤ فرمان لگیاں ابا جی میں کوئی خوشبو استعمال نہیں کر دے میرے جسم دے اندر میرے پیٹ دے اندر جس دن دی ایمانت پال دی پئی ہے میرے کولو خوشبوئاں ہی آئی جاندیاں نے آندیاں نے میں استعمال نہیں کر دی میرے کولو خوشبوئاں آئی جاندیاں نے حضرات ذی وقار میرے پیغمبر دا جسم بھی برکتاں والا آپ دا لعاب بھی برکتاں والا آپ دا پسینہ بھی برکتاں والا اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا ایک یار وہ بیان کر دے آندہ یسینہ نبی پاک دے پسینے نو ایک شیشی دے اندر بند کر لیا ایک شیشی چے بند کر لے آندے نے جدو سانو خوشبو دی ضرورت پیندی اسی سونے نبی دا پسینہ استعمال کر دے اوہ اوہو جی خوشبو اوہ قیمتی تے قیمتی عطراں چو بھی نہیں آیا کر دی سی جے ہو جی خوشبو سونے محبوب دے پسینے چو آیا کر دی سی نبی پاک دے پسینے جو آیا کر دی حضرات ذی وقار سیدہ آمنہ کہن لگیاں آندیاں نے میں تے کدے خوشبو استعمال کیتی کوئی نہیں اے امانت جدن دی میرے کل آئی ہے او دندیاں خوشبوئیں ہی آئی جاندیاں نے اور سونیاں ایتھے ہی بس نہیں میرے تیرے پیغمبر دی آن دی برکت نال اللہ پاک جس جگہ تے سونا نبی آیا ہے انہوں مکہ کے آ جاندہ ہے مکہ ہوئے جتھے رب دا کر بیت اللہ اللہ تو دعا کرو اللہ ہر مسلمان نو لے جائے اللہ میری دلی دعائے اے جننے آئے نے اللہ اپنا کر بیت اللہ وخا دے مینوں اللہ پتہ ہے ایتھے پیسے آلے بھی نے پیسے تو مارے بھی نے اللہ تو سبب الاسبابے سونے عمال کا ہر مسلمان نو لے جا ہر میری ماں پہن اس کرزیاں زیارتہ نصیب کر دے اوہ کیڑے شہر دی گل کر رہے ہیں شاعر آندہ ہے تیرا مکہ شہر نرالا اللہ جی تو آڈا مکہ شہر نرالا جتھے جمعیاں کملی والا ذرا پھر کہو سبحان اللہ اوہ تیرا مکہ شہر نرالا جتھے جمعیاں کملی والا جی کر دائے زم زم پینے نو ربا لے چل مکے مدینے نو اور ربا لے چل مکے تے مدینے نو حضرات ذی وقار جس جگہ تے میرا پیغمبر تشریف لے کے آیا ہے او جگہ مکہ بھی برکتاں والا ہے تے جیڑا نبی خود آ رہا ہے او نبی بھی برکتاں والا ہے تے جس خاندان قریش خاندان دے اندروں نبی پاک تشریف لے کے آئے او خاندان بھی برکتاں والا ہے حضرات
हजरात ज़ी वकार इत्थे ही बस नहीं, मेरे तेरे पैगंबर दी आमद नाल अल्लाह ने मक्का भी बरकतां वाला कर दिता है, रब ने मदीना भी बरकतां वाला कर दिता है। मक्का भी बरकतां वाला है, मदीना भी बरकतां वाला है। एक टाइम वो सी मदीने दा नाम यसरब सी ते मदीने नू कोई जानदा नहीं सी, लेकिन मेरे तेरे पैगंबर दी बरकत नाल, सोने दी वसादत नाल ओए अज लोग मक्के नू भी जानदे ने, अज लोग मदीने नू भी जानदे ने। ओए जिन्नी देर तक मुसल ते मोमन ते मुसलमान मक्का ना वेखे उनदे दिल नू सकून नहीं होंदा। ओए जिन्नी देर तक सोने दा रोज़ा ना वेख के आवे मुसलमान नू सकून कोई नहीं होंदा। हजराते ज़ी वकार इत्थे ही बस नहीं, नबी पाक जिस शहर आए, जिस जगह आए, जिस घर च आए, अल्लाह ने वो सारियां ही बरकतां वालियां बना दितियां। और नबी पाक ना जनाबे इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम दी लड़ी चो तशरीफ लैके आए ने। अल्लाह ने जनाबे इब्राहीम नबी नू दो बेटे अता कीते ने, एक दा नाम है इसहाक अलैहिस्सलाम ते एक दा नाम है इस्माईल अलैहिस्सलातो वस्सलाम। दो बेटे ने ते दो बीवियां दी अंदरों ने, एक हाजरा अलैहिस्सलाम चो है, एक सारा अलैहिस्सलाम दे अंदरों है। इस्माईल दी वालदा दा नाम हाजरा है, इसहाक पैगंबर दी वालदा दा नाम सारा है। और अल्लाह ने ना हाजरा दे विचों इस्माईल नबी पैदा कीता है ते इस सारा दे बतन चो इसहाक नबी पैदा कीता है। और अल्लाह ने इसहाक नबी दी लड़ी चो गालबन 70,000 नबियां नू पैदा कीता है। 70,000 नबी इसहाक नबी दी लड़ी चो आए ने। और जनाबे इस्माईल नबी दी लड़ी चो एक ही आन वाला आया है जिन्ना दा नाम है मुहम्मद। अजे नहीं तड़पे, अजे नहीं तड़पे हैं, एक ही आया इस्माईल नबी दी लड़ी चो। और नबियां दा सरदार आया है, नबियां दा इमाम आया है जिन्ना दा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजराते ज़ी वकार नबी पाक दा जरा शजरा नसब एवें दा है कि अल्लाह दे नबी आप अलैहिस्सलातु वस्सलाम नबी पाक दे जेड़े दादा सन उन्हां दा नाम है अब्दुल मुतलब। और अब्दुल मुतलब तो पहले उन्हां दा नाम है हाशम। हाशम इन्हां दे वालद दा नाम है अब्दे मनाफ। जेड़ा हाशम है ना ये मालदार आदमी सी ते ताजर आदमी सी। असल इन्हां दा नाम अमर है ते इन्हां नू हाशम क्यों कहा जाता है? क्योंकि हाशम बैतुल्ला वास दे अंदर जेड़े हाजी हज करन जांदे ना, अल्लाह दे मेहमान बनदे, उन्हां दी मेहमान नवाजी करया करदे, उन्हां नू खाना खवा दे। ओए अज सादत समझिया करो, फखर समझिया करो अगर कोई मेरे तेरे घर दा मेहमान बनदा है, साडे घरों खाना खा जांदा है, वो बड़ा इज्जतां ते मुकद्दरां ते शाना वाला बंदा है। जिंदे घर मेहमान आन ते आके खाना खा जान। साडे बेलियां दा अलमिया ये आंदे ने अल्लाह करे मेहमान आए ही ना जी, आ जाए ते मूंह लको देने सोने आन वाला किस्मत खा जांदा है ते मेहमान खाना खा जाए रहमान राजी हो जांदा है। रहमान राजी हो जाता है। किन्ना कु राजी होंदा है जरा सुनो ध्यान नाल। अल्लाह दे महबूब पैगंबर जनाबे मुहम्मद, जरा तुसी मेहमान नवाजी ना करया जे ते जरा दरूद तुहाडी मेहरबानी पढ़ लो। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने नबी दे कोल एक आन वाला आया है, आके आंदा सोने नबिया मैनू भुख लगी है, अगर खाना मिल जाए ते मेहरबानी है। नबी पाक ने अपने घरां दे अंदर पैगाम भेजे है, सनेहा भेजे है कि जाओ घरों खाने दा पता करो। नबी पाक दियां बीवियां मोमना दियां मावां
سارے گھراں چو جواب آیا حضرت پانی تو بغیر کھانے واسطے گھر چ کچھ ہے ہی کوئی نہیں دا ایویں بھی حالات گزرے کھانا ہے ہی کوئی نہیں لیکن وہ لوگ پھر بھی اللہ دا شکر کرنے والے نمازاں پڑھن والے اللہ دی بندگی کرنے والے آج اسی راج کھانے پھر بھی اللہ دی نا شکری کرنے آج سانو راج مل دے پھر بھی نا شکری کرنے ہن نبی پاک دے کرو جدو پیغام آیا نبی پاک دے کول نا چند صحابہ بیٹھے نے آپ فرمان لگے صحابہ اے میرا مہمان مینو دسو کیڑا انو کھانا کھوائے گا حضرات ذی وقار حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے حامی پر لئیے کہ اس مہمان نو کھانا میں کھلاواں گا گھر دے اندر گئے نے بالکل مختصر کھانا تھوڑا جیا کھانا وہ بھی بچیاں واسطے اے بیوی کہن لگی ابو طلحہ اے کھانا تھوڑا جیا چلو آپا مہمان نو کھوا دینے زمین تے مہمان راضی ہو جائے گا آسمان تے رحمان راضی ہو جائے گا زمین تے مہمان راضی ہوئے گا آسمان تے رحمان راضی ہو جائے گا اینا رات مہمان نو روٹی کھوائی ہے کھانا کھوائے صبح نبی پاک دی عدالت گئے نے جدو نبی پاک دے کول پہنچے نا اللہ دے نبی مسکرا رہنے ہس رہنے تے آپ آندے نے ابو طلحہ رات کے ہو جی مہمان نوازی کیتی ہو اللہ نو عمل اینا پسند آیا ہے اینا پسند آیا ہے کہ سونا اللہ تیرے تے راضی ہو گیا ہے اوے مہمان نوازیاں کریا کرو متھیاں تے وٹ نہ پایا کرو روے زمین تے مہمان راضی ہے آسمان تے رحمان راضی ہے اے ہاشم نبی پاک دا پردادا لگ دے ایندہ جناب کم کیے جڑے حاجی حج کرنا دینے انہوں روٹیاں توڑ توڑ کے شوربے دے اندر ڈال کے انہوں جناب ایک کھانے کھواندے تے کر دیاں کرا دیاں نا اے ہاشم تجارت دے سلسلے چ یسرب چلے گئے یسرب جنوں مدینہ کے آ جاندے یسرب چلے گئے تے اوتھے جا کے نہ شادی کر لئی سلمہ بنت عمر عورت دے نال نجار قبیلے نال اس عورت دا تعلق ہے شادی کر لئی شادی کرن تو بعد نا کچھ ٹائم اوتھے رہ کچھ دن رہ پھر اگے ملک شام چلے گئے تجارت دے سلسلے چ ملک شام گئے چلے اللہ پاک نے نا ہاشم دی نسل دے اندروں اللہ نے ایک بیٹا دیتا ہے اور اس بیٹے نو شیبہ کے آ جاندہ ہے شیبہ کے آ جاندہ ہے مفسرین نے لکھے ہے اے شیبہ مدینے ہی رہا ہے نانکے مدینے تے داد کے مکے نے باپ اینا دا ہاشم ملک شام جا کے فوت ہو گئے اینا دی والدہ بھی مدینے رہی اوتھے ہی پلیا سنبیا جوان ہویا آخر ایک ٹائم آیا اے کوئی شیبہ جیڑا ہے نا انہوں عبدالمطلب دا نام دیتا گیا ہے عبدالمطلب کون ہے اے نبی پاک دا دادا لگ دے اور عبدالمطلب نو نا اللہ پاک نے 10 بیٹے عطا فرمائے کنے 10 ذرا بول کے دسو کنے عطا فرمائے 10 بیٹے عطا کیتے نے انہاں 10 بیٹیاں دے نام نے اور حضرت عبدالمطلب نا انہاں نو خواب آیا اللہ دی طرفوں کے آب زمزم دا کنواں کھودو آب زمزم دا کنواں کھودو جیڑا آج تو کئی 100 سال حضرت اسماعیل علیہ السلام دے دور چ بند کیتا گیا سی انہوں کھودو
ਹੁਣ अब्दुल मुतलब ਨੂੰ मुसलसल 4 दिन ख्वाब आया है। ये ख्वाब आने तो बाद इन्हों ने अपने बेटे हारस ਨੂੰ ਨਾਲ लिया, वो कुआं खोदन लग पे। मक्के वाले कहन लगे खैर होवे सही, इत्थे खोरे कोई खजाना है, की मसला है। अब्दुल मुतलब खोददा पिया, आन लगे मक्के वाले आंदे ने अगर साड़ी जरूरत है तो असी आ जाइए। ये कहन लगे नहीं, अब्दुल मुतलब ते इन्हां दा बेरटा हारस ये कुआं आबे जमजम दा खोदे पैने। उथे इन्हां ने अल्लाह कोलों एक नीयत मंगनी है, कहन लगे अगर अल्लाह मैनू 10 बेटे देगा तो मैं एक बेटा अल्लाह दी राह ते कुर्बान कर देंगा। उस वक्त इन्हां ने नीयत मन्नी, इन्हां ने जनाब नजर मन्नी कि अल्लाह 10 बेटे देगा, मैं एक बेटा कुर्बान कर देंगा। हुण ना एक वक्त आया अल्लाह ने अब्दुल मुतलब नू 10 बेटे अता कीते। 10 बेटे, उन्हां 10 बेटियां दे जरा पहले नाम नोट कर लो, फिर इंशाअल्लाह अगे बात चलाने आ। अबू अब्दुल मुतलब दे एक बेटे दा नाम है हारस, एक बेटे दा नाम है जुबैर, एक बेटे दा नाम है अबू तालब, एक बेटे दा नाम है हजरत अब्दुल्ला, एक बेटे दा नाम है जनाबे हजरत हमजा, एक बेटे दा नाम है गईदाक, एक बेटे दा नाम है मकूम और एक बेटे दा नाम है हजरत अब्बास रजी अल्लाह ताला अन्हो। 10 बेटे ने, बाज ने क्या 11 ने, बाज ने क्या 13 ने, लेकिन असल दे अंदर जड़ी ज्यादा सही रुवायत है वो 10 बेटे अल्लाह ने अता कीते। ते नबी पाक दियां ना फुफियां भी है सी, भला गवो के खाली चाचे ही सी। और ये आलम घट ही दसदे ने नबी पाक दियां 6 फुफियां सन ਜਿਹੜੀਆਂ अब्दुल मुतलब दियां बेटियां सन। उन्हां दे की नाम ने, एक दा नाम है बैजा, एक दा नाम है आतका, एक दा नाम है सुफैया, एक दा नाम है अरवा, एक दा नाम है उमैमा, एक दा नाम है बर्रा। ये 6 बेटियां ते 10 बेटे ना अल्लाह पाक ने हजरत अब्दुल मुतलब नू अता कीते ने। जदों 10 बेटे मुकम्मल हो गए ना, हुण इन्हां चूंकि नज़र मन्नी सी, अल्लाह आंदा है मेरे राह ते ओ दिओ जेड़ा तुहानू चंगा लगदा है, ओ दिओ। हुण अब्दुल मुतलब ने 10 पुत्रां च नज़र मारी ते अब्दुल्ला इन्हां दे दिल नू चंगा लगा, सोहना लगा, दिल नू प्यारा लगा। साडे बेली ते गली सड़ी चीज़ अल्लाह दे राह ते देंदे ने ना, जेड़ी नकारा हो जाए, बेकार हो जाए। ऐ सवाली आया है, आ खेसी पार्टी जी इनू दे दो, सर्दी आ रही लै लैगा है, ए कपड़े दे दो, आपां ते हुणे पावने नहीं, आ सवाली नू दे दो, आ गया चलो इस्तेमाल कर रहे। और सोनिया अल्लाह आंदे ने चंगी चीज़ दिओ, अच्छी चीज़ जे जी देंगे रब ने अजर भी उवें दा ही देना। हुण हजरत अब्दुल्ला अब्दुल मुतलब दे दिल नू चंगे लगे। हुण इन्हां नू बैतुल्ला दे करीब लै गए ते ज़िबा करन लगे। ज़िबा करन लगे ते हजरत अब्दुल्ला दे नानके आ गए, होर रिश्तेदार आ गए कि असी ये काम नहीं होन देना, लिहाजा कोई और करो, असी अब्दुल्ला नू ज़िबा नहीं होन देना। हुण इन्हां कहा हुण की करिए। एक औरत दे कोल गए, उस जमाने दे अंदर वो कोई पढ़ी लिखी होएगी, उन्होंने पूछया भी ए नज़र मन्नी सी, लेकिन ये नज़र हुण असी अब्दुल्ला नू ज़िबा नहीं करना, हुण दसो कि करिए की। ये कहन लगी अब्दुल्ला दे नाम दे कुर्रा पाओ, हर कुर्रे दे बदले 10 ऊंट कड्डो। जदों कुर्रा अब्दुल्ला दे नां दा निकले 10 ऊंट, फिर निकले फिर 10 ऊंट, हत्ता कि जदों कुर्रा ऊंठां दे नाम दा निकले दा ना, उदों तुसी ओने ऊंट अब्दुल्ला दे नां दे अल्लाह दे राह ते ज़िबा कर देने ने। हुणे कुर्रा पा दे रहे 10 तो शुरू होए ने, आखिर करदियां करदियां तादाद 100 ऊंठां तक पहुँच गई। यानी जदों 100 ऊंट मुकम्मल हो गए, उदों कुर्रा निकलिया कि जनाब हुण जेड़ी तुसी नज़र पूरी करनी है ना, ओ 100 ऊंट तुसी अल्लाह दे राह ते कुर्बान कर दिओ, 100 ऊंट कुर्बान कर दिओ। हजराते जी वकार 100 ऊंट कुर्बान कर दिओ। ये पहले अगर कोई बंदा कतल हो जाता
تے عدت ایک بندے دی 10 اونٹ سی، لیکن جس وقت حضرت عبداللہ دے نام تے 100 اونٹ ذبح ہوئے تے اسلام نے ایہو تاریخ نو ہی رکھیا، اگر کوئی کسے بندے نو نجائز قتل کردہ ہے ان دی دیت 100 اونٹ ہے۔ کوئی کسے بندے نو نجائز قتل کردہ ہے اس دور چ ان دی دیت 100 اونٹ ہے۔ اس دور چ اگر ایک اونٹ دی قیمت 5 لاکھ روپیہ لائیے تے 5 کروڑ روپیہ بندہ ہے۔ جیڑا کسے نو نجائز قتل کردہ ہے انج سمجھو ان دی دیت 5 کروڑ روپیہ ہے، لیکن ساڑھے بیلی تے این کھیل بنایا ہے نا کسے نو مارنا، قتل کرنا، جان گوانا۔ اور سونےوں ذرا سنو تے آنل وقت گزریا، ٹائم گزریا، حضرت عبداللہ بچ گئے اور بعد دے اندر جناب عبداللہ دی شادی ہوئی یسرب دے اندر، مدینے دے اندر۔ کیسے قسمت والے نبی نے انہاں دے داد کے مکے نے، نان کے مدینے نے، کہو سبحان اللہ۔ اے ابتی آن جان والا ایک سلسلہ چل دا ہے، تسی توجہ ادھر رکھنی۔ نبی پاک دے داد کے مکے نے تے نان کے مدینے نے، کڈا عظمت والا نبی ہے۔ حضرات ذی وقار انہاں دی شادی ہو گئی، شادی ہون تو بعد کچھ وقت گزریا، ٹائم گزریا تے اللہ پاک نے بچی بچے دی امید لائی تے عبداللہ تجارت دے سلسلے چ ملک شام چلے گئے یا مدینے وال چلے گئے، اسے جگہ تے رستے چ فوت ہو گئے۔ آج تو کئی 100 سال قبل حضرت ابراہیم نبی نے دعاواں کیتیاں نے، رب دا گھر بنایا تے دعا کی کر دے نے، توجہ چاہیے۔ اللہ فرمان دے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ جناب ابراہیم نبی نے دعا کیتی ہے، اللہ سونے میں تیرا گھر بنا دیتا ہے، ہن اندی آبادی واسطے اللہ سونے ایتھے کوئی نبی بھیج دے۔ حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو خوش خبریاں دے رہنے، فرمایا وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التورات ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ ابراہیم نبی نے بھی دعاواں کر چھڑیاں نے تے اسماعیل حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو کہہ رہے نے اے میری قوم والے ہو، میں تو آڈے والا نبی بن کے آیا، میرے تو بعد ایک نبی آن والا ہے جن دا نام احمد ہوئے گا۔ عیسیٰ نبی بھی خوش خبریاں دے گئے، او دیاؤ کھارے دیو نوجوانوں، ابراہیم نبی نے دعاواں کیتیاں، اسماعیل نبی نے خوش خبریاں دیتیاں۔ اللہ دی قدرت جدو نبی پاک آن والے سالنا تقریباً عرب دے منہ دے ایک ہوئی الفاظ کہ نبی آن والا ہے، اونا دا نام یا محمد ہے یا احمد ہے، تقریباً لوگاں دے منہ دے الفاظ نے۔ حضرات ذی وقار وقت گزریا، ٹائم گزریا، اللہ پاک
پاک نے اپنے محبوب پیغمبر نو قریش خاندان قبیلے دے اندروں ہاشم خاندان دے اندروں حضرت اسماعیل دی لڑی دے اندروں عام الفیل یعنی ہاتھیاں والا سال ربیع الاول دے مہینے دے اندر آپ سرکار نو ربیع الاول دے مہینے دے اندر 22 اپریل دی ڈیٹ صبح صادق سویرے سویرے دا ٹائم اللہ پاک نے اپنے محبوب پیغمبر امام کائنات نو عرب دی دھرتی تے پیدا فرمایا ہے عرب دی دھرتی تے مبعوث فرمایا ہے تے سیدہ آمنہ بیان کر دیاں نے جدو نبی پاک پیدا ہوئے نا میں ویکھے ہیں میرے جسم جو ایک نور نکلے ہے اس نور دے نال ملک شام دے محل روشن ہو گئے نے حضرات ذی وقار میرے تیرے پیغمبر دے آن تو پہلے حالات بڑے برے بڑے بدتر لیکن آپ نے سانو جین دا طریقہ دسے ہے سلیقہ دسے ہے اٹھن بین دا طریقہ دسے ہے رشتے داریاں نبھان دا طریقہ دسے ہے ماں پیو نال چنگے سلوک دا طریقہ دسے ہے وڈیاں دی عزت دا طریقہ دسے ہے مسجدانو آباد کرن دا طریقہ دسے ہے اور سونے زندگی گزارن دا طریقہ دسے ہے اور شاعران دا سونا جگ تے شاہ مایا سونا جگ تے شاہ مایا ونڈن دکھیاں دے غم مایا سونا جگ تے شاہ مایا سونا جگ تے شاہ مایا ونڈن دکھیاں دے غم آیا امت دا بن کے حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سن آقا آئے بیٹیاں کہندیاں سن زندہ قبراں وچ پیندیاں سن آقا آئے بیٹیاں کہندیاں سن تیرا آنا ساڈے کم آیا تیرا آنا حضرات نبی پاک تو پہلے میں پہلے بھی دس چکے عورت دی عزت کوئی نہیں سی بیٹیاں نو زندہ دفن کیتا جاندا نبی پاک نے آن تے دسیا جہلیت چھڈ دیو رسماں چھڈ دیو اپنے آپ نو سیدھے راہ لے آؤ زندہ قبراں وچ پیندیاں سن آقا آئے بیٹیاں کہندیاں سن تیرا آنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگ تے شاہ آیا ونڈن دکھیاں دے غم آیا لقد من اللہ علی المؤمنین اللہ کو لو دعائے اللہ عمل دی توفیق نصیب فرمائے تے جس مقصد واسطے ساڈا نبی ساڈے تے آیا ہے او مقصد او طریقہ اللہ سانو اپنان دی توفیق دے وما توفیق الا باللہ صدق اللہ العظیم